السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج جناب میں ٹبہ ڈھک سلاہ تے موجود ہاں۔ فقیر بابا گاہنا۔ تے فقیر بابا گاہنا، اوہدی درگاہ تے ہاں، جتھے میلہ لگا ہویا۔ تے میں دراصل گیا تھوڑے ک، میں پنڈی شیخ موسیٰ توں سدھا بیڑی لنگھنا تے نور شاہ نوں وڑنا۔ اوہ ایتھے آ کے میرا پٹرول مک گیا۔ میں اگاں آ کے ویکھیا تے ایہہ جیہڑا بابا گاہنا ہے، جیہڑا دربار تہانوں نظر آ رہیا ہے، ایتھے جناب میلہ لگا ہویا۔ میں کہیا ایتھوں کوئی پٹرول دی سُر وی کرنے آں تے نالے دربار the review تہانوں کروینے آں۔ میرے نال ایتھوں دے جیہڑے ملنگ نے، ایتھوں دے جیہڑے درویش نے، موجود نے، انہاں نال گل بات کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی صاحب، کی حال چال ہے؟ الحمدللہ خیریت۔ توں سنا، کی ناں ہے اپنا؟ میرا ناں شوکت علی ہے، ولد فرید ہے، قوم رجوکا۔ شوکت ولد فرید، قوم رجوکا۔ جی۔ تے ایتھوں دے رہائشی ہو؟ ایتھوں دے رہائشی آں جناب، سن 47 توں پہلے دا فقیر ہے۔ اور قادر بخش حافظ داؤد دا جی مرید آ، ہندوآں دے دور دا ہے جی۔ پہلے دنیا توں وفات پا گیا، سن 47 توں پہلے دنیا توں وفات پا گیا۔ جی جی۔ اور سلسلہ چلدا رہیا، چلدا رہیا جناب، کہ انہاں ہندوآں نے انہاں نال آپ دی رسم ساری پوری کیتی۔ اینوں جلایا گیا اور پانی لڑھایا گیا اور جناب گھڑے بنھ کے دبایا گیا۔ انشاءاللہ تعالیٰ مسلمان اللہ دے حکم نال تر گیا۔ اس دور دے وچ جیہڑے مسلمان سی، انہاں نے قبر دفن کیتا، نماز جنازہ کرایا، کرا کے اینوں دفنا دتا۔ ایندی اک جگہ بنا ایتھے مخصوص کر کے ایتھے چھوڑ دتا۔ چلدے چلدے کئی روز چلدے چلدے ایتھے جنگل بار یہ وہ سارا سلسلہ، اللہ تعالیٰ جیسے کسے دا کوئی بناوے۔ بالکل۔ اوہ سانوں اک دن اک آدمی نے کہیا کہ آپاں یار اللہ دے ولی دی رونق بنائی کریے۔ ملکاں دی رونقاں بندیاں نے، آپاں ہی بنائیے۔ بالکل۔ اج توں اگے تقریباً 33، 34 سال دی گل ہے۔ اوہ جناب میں چھوٹا جیہا سی، انشاءاللہ تعالیٰ میں شروع ہو گیا۔ اللہ دے امر نال ودھدا، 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 اج ہن چھ دن میلہ لگا ہے۔ چھ دن میلہ؟ چھ دن لگا ہے، اک دن کوڈی پئی ہے، مشاعرہ ہویا ہے، رات ڈھولے ہوئے نے۔ مشاعرے چ کیہڑے کیہڑے شاعر آئے ہوئے ہیں؟ انہاں دا مینوں ناں نہیں پتا۔ اچھا۔ پیر فدا بخاری۔ ہاں جی۔ تہاڈے علاقے دا بڑا ناں۔ ہاں جی، اوہ وی آئے ہوئے آ، تے دوآ سید آ نے کوئی ہے توں جھنگ دا، اوہ وی آیا انج کر کے۔ اچھا، اچھا۔ اگوں جناب دو دن کوڈی پئی ہے، اک دن چھڈ کے اک گیم ہور ہوئی ہے، کیتی ہے، دوآ اک دن ہور کیتی ہے۔ اچھا۔ کیونکہ جیہڑا بندہ اک دن کھیڈ گیا، دوئے دن نہیں کھیڈیا۔ دوئے دن۔ الگ الگ۔ اور شیش ناگ ہوری آئے ہوئے ہیں۔ ہاں جی، اگوں جناب تہاڈا اللہ بھلا کرے۔ رات دے دن سنو عوامی گلوکار، اوہ گوی ہے، کھاڑا ہویا جناب۔ میلاد شریف راتی قوال کی، بڑے بچے اچھے آن کل۔ انج کر کے جناب سلسلہ چلدا چلدا آیا ہے جناب۔ تے اج ویکھو کہ اللہ دے ولی دیاں رونقاں ویکھو۔ ایہہ ناظرین کرام، جتنے کہ لوگ بیٹھے نے نا کچے دے علاقے، مطلب دریائی علاقے چ، اوتھے جیہڑے لوک ثقافتاں نے اوہ اجے زندہ نے۔ جی، جی۔ ایہہ جیہڑا ٹبہ نے دریا دے وچ ہے، جدوں دریا دا پانی ہوندا ہے، ایتھے چڑھدا ہے؟ اوہ نہیں چڑھدا ہی نہیں۔ اوہ اوتھوں انج آ کے اگوں قبر ویکھ لو، کتھے اگوں کتھے وگ گیا، چھوڑ گیا نا۔ اچھا۔ ایہہ اللہ دے ولی نوں چھوڑ آ، ویکھو اوتھوں جگہ کتھے، اوہ اگے کتھے چلا گیا۔ ایہہ وچوں مطلب پانی ایتھے آندا ہے؟ آندا ہے جناب، نال لگدا ہے۔ ایہہ تے اج تک نہیں چڑھیا، ساری زندگی وچ نہیں چڑھیا۔ اگوں پچھوں گزر جاندا ہے۔ اس پنڈ پورے نہیں وڑدا؟ نہیں جی، ایہہ پہلی سائیڈ توں وچوں نکل جاندا ہے، پر اوپر اوروں نہیں آندا۔ تے جے پانی چڑھے تسی مڑ کدھر جاندے ہو؟ اسی جناب ایتھے ہی انشاءاللہ تعالیٰ گزارا کرنے، اللہ دے امر نال، اللہ دی ذات کردا ہے۔ تے میں جی اس ٹائم راوی دریا دے بالکل پیٹ وچ کھلوتا ہاں، ایہہ ٹبہ راوی دریا دے پیٹ وچ ہے۔ میں تہانوں اگاں راوی دریا وی وکھائنا۔ تہانوں میں بیک کیمرے تے۔ اللہ دا کرم ایہہ ہی ہے کہ ساڈی اج دے تے توں توں میں میں نہیں ہوئی۔ اچھا۔ اتنے سال ہو گئے نے کہ میلیاں تے رش ہوندا تے بندے دنیا لڑدی ہے۔ اللہ دا کرم ایسا ہے کہ اسی سارے بھائی مسلمان بھائی کہندا سارا کرنے۔ کوئی لڑائی؟ کوئی لڑائی آئی تے کوئی سانوں محسوس کردے تے اسی جناب گل لواونا شروع کر دتی۔ Very good. ایہہ کل توں پہلی ایہہ ساڈی دست ہے کہ ساڈا ایتھے توں توں میں میں نہیں۔ اس پورے پنڈ وچ کر۔ پورا پنڈ، نہ ساڈا شرابی کوئی پنڈ وچ بندہ ہے، نہ جناب زانی ہے، نہ جناب انشاءاللہ تعالیٰ کوئی نشہ نشہ، کوئی ایمان نہیں۔ اور ایہہ مسلماناں دا اک عقیدہ ہے کہ ساڈا ایہہ ہندو سی، مسلمان ہویا، ساڈے دین چ آیا۔ بالکل۔ انشاءاللہ تعالیٰ وی اسی ایہہ رونقاں بنائیے، ہر بندہ۔ ایہہ نہیں کہ میں کراں تے فقیر آکھاں وی میں بڑا کرنا۔ جی، جی۔ انشاءاللہ تعالیٰ ہر مسلمان بڑی خدمت کردا کہ ایہہ لڑائی جھگڑے توں مصروف آ۔ اللہ دا بہت ساڈے اتے کرم ہے۔ تے اجے رنگ رونگ کوئی نہیں کروایا؟ ایہہ جی نواں دربار اک اگے بنایا سی۔ اللہ دے ولی خواب وچ آیا کہ میرا دربار چھوٹا ہے، میرے نال مہمان ہوندے۔ اچھا، اچھا۔ مہمان ہوندے۔ اودوں جناب شہید کر کے دوبارہ پچھیا گیا، انہاں آکھیا سی کہ بنا۔ ایہہ دوبارہ بنیا، کوئی جالی وچ رہندا ہے۔ انشاءاللہ تعالیٰ پرائی رہندی ہے کہ بوہے لاونے نے۔ اللہ دے امر نال سارا ہو جانا۔ ایہہ چک والے پورے تعاون کردے؟ تعاون جی انشاءاللہ، کوئی کتھوں وی مسلمان ہے سارا۔ ایتھے کیہڑی کیہڑی قوم بیٹھی؟ ایتھے جناب میری پیر بیٹھے نے سید بخاری، قریشی بیٹھے نے ہاشمی۔ قریشی۔ میر عالم نہیں، قریشی ہاشمی۔ ہاشمی، ہاشمی، ہاں جی، ہاشمی بیٹھے نیں۔ میر عالم ہور قریشی۔ ہاں جی، ہاں، اگوں وٹو بیٹھے نیں، رجوکے بیٹھے نیں جناب، مہر بیٹھے نیں، ایہہ ساریاں قوماں بہرحال لوہارا کھکھانا تک۔ ہاں جی۔ ساڈے کول موجود ہے ان شاء اللہ تعالیٰ کہ ساڈا بہت ہی سلوک ہے۔ اللہ تعالیٰ ہر مسلمان دا سلوک رکھے۔ تہانوں میں پنڈ وی وکھائنا جی، ایہہ تسی ویکھدے پئے او، ایہہ باقی تھلے والا دریا ہے۔ جیہڑا تسی ایہہ ویکھدے پئے او نا جی، ایہنوں تسی ایویں سمجھو ایہہ دریائی زمین ہے، ایتھے پانی آ جاندا، جدوں پانی چڑھے، ایہہ دریا ہی ہے۔ جتھے تہانوں اوہ رکھے کھمبے نظر آ رہے نیں لگے پئے، ایہہ دریا۔ تے ایہہ باقی جناب، ایہہ پنڈ ہے، دریا دے وچلے سن سائیڈاں توں پانی لنگھدا ہے، ایہہ پنڈ وچلے سن ہے، اور اللہ دے امر نال تے بزرگاں دی دعا نال جناب ایہہ پنڈ قائم دائم کھلو۔ ایہہ میں تے لیٹ ہو گیا جناب میلے توں، میں تے میلے تے نہ پہنچ سکیا۔ اج میلے دا میرا خیال ہے آخری بازار، 6 دن توں بعد ایہہ جناب جیہڑا میلہ ہے، ایہہ دکاناں والے اپنے دکاناں کنجی جاندے نیں۔ 6 دن ہو گئے نیں اس میلے لگے نوں۔ تے بڑی گل ہے، مینوں سبیل تے سلوک ویکھ کے بڑی خوشی ہوئی۔ ہاں جی۔ تے بارش دا موسم وی بن گیا، ہن ویکھو کہ بارش دے وچ میں فیر اگاں نکل سکاں گا کہ نہیں۔ تہانوں نظر آ رہی ہونی بارش بن گئی۔ اور ایہہ جیہڑا دربار ہے نا، اس دربار اتے میلہ لگا ہویا، غالباً آکھدے پئے نیں وی 6 دن، کیونکہ اک لوکل جیہا علاقہ ہے اور دریا دے بالکل پیٹ وچ ہے ایہہ علاقہ۔ اور علاقہ وی خوبصورت ہے تے لوک جیہڑے نیں اوہ بڑے پیار محبت والے نیں۔ مینوں اوہ بھائی جیہڑا شوکت آ ملنگ، اوہنے جناب مینوں ایتھے چاہ وی پیوائی ہے، ناشتہ نوشتہ وی کروایا ہے۔ تے ایہہ جیہڑا ایہہ علاقہ جیہڑے چ میں کھلوتا ہاں نا، ایہہ دریا دے بالکل پیٹ، جیہڑے سائیڈاں تے دریا ہے تے ایہہ وچلے سن ٹبہ ہے، جندے اتے ایہہ لوک آباد نیں۔ اور سائیڈاں توں جدوں پانی چلا جاندا ہے، ایہہ آپدی زمین بیج لیندے نیں تے جدوں پانی آ جاندا ہے، ایہہ فیر ایہہ تسی ویکھدے او، انہاں سائیڈاں تے پانی ہوندا ہے۔ اور ایہہ جیہڑے مینوں نظر تہانوں کھمبے آ رہے، مینوں کافی عرصے توں بعد میں ویکھے نیں ایہہ۔ ایتھے سائیکل گراؤنڈ، کیونکہ میلہ جو آ، ایہہ دربار پاک ہے، تسی جیہڑے ویکھ رہے او، ایہہ اوہ پنڈ نیں تے ہے ایہہ بالکل ہی نا دریا دے وچ، جدوں دریا دا پانی آوندا۔ ہن بارش آندی پئی، مینوں ایتھوں اگر ٹرنا چاہیدا ہے کہ نہیں ٹرنا چاہیدا۔ میں ہن سوچ نوں پیا کھڑا کہ مینوں ٹر جانا چاہیدا۔